أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی رکوع دلائق سجود دلائق عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات درود و سلام امام الانبیاء حبیب کبریاء رشک صبح و مساء آبشار ضیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے قرآن پاک دا جو مقام میں تلاوت کیتے اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر بڑا اہم مضمون بیان کیتے اگر اس آیت دا مضمون سمجھ اندر آ جائے تو انسان دی دنیا بھی کامیاب ہے اور آخرت بھی کامیاب ہے، اور اگر اس آیت دا مضمون سمجھ نہ آوے تو دونوں جہان انسان دے برباد ہو جاتے ہیں۔ دنیا دا سکون اور آخرت دی رحمت یہ دوویں چیزاں ادو حاصل ہوندیاں نے جدو انسان نو او دے گناہاں دی معافی مل جائے، اور گناہاں دی معافی دے حوالے نال ہر بندے نے اپنا اپنا ذہن بنا لیا۔ کوئی کہندا جی میں فلانا گناہ کیتا ہے تے او دے بدلے دے اندر میں فلانا عمل کر لاں گا تے میرا گناہ معاف ہو جائے گا، یا ایک نمازی آدمی ہے، تہجد گزار آدمی ہے، پرہیزگار آدمی ہے، تے کئی نمازی کئی نیک لوگ اس طرح دے رہے جنہ دا ذہن بن چکے ہے کہ گناہ کر لیا چلو کوئی گل نہیں، نمازاں بھی تے پڑھی دیا نے، نماز نال گناہ انجی معاف ہو جائے گا۔ کوئی سخی ہے اللہ تعالیٰ دے رستے دے اندر مال خرچ کرن والا، تے وہ سوچتا ہے کہ میں چلو گناہ کر لیا کوئی گل نہیں، کوئی روپیہ لاکھ مسجد نو دے دینے تے گناہ معاف ہو جائے گا۔
یا میں کو مسجد بنوا دینا، مدرسہ بنوا دینا، کچھ نسخے قرآن پاک دے لے کے مسجد وچ رکھ دینا تے میرا گناہ معاف ہو جائے گا۔ حالانکہ یہ بات شریعت بالکل برعکس ہے۔ شریعت نے گناہاں دی معافی دے الگ الگ طریقے مقرر کیتے ہیں، اور جس گناہ دے اندر جو معافی اور تلافی دا طریقہ شریعت نے بیان کیتا ہے، وہ گناہ اس ذریعے دے نال ہی معاف ہوئے گا۔ ہر گناہ نماز نال معاف نہیں ہوندا، ہر گناہ تہجد نال، اشراق نال، نفل اور نوافل نال معاف ہوندا نہیں۔ اے جی سال بعد لیلۃ القدر جاگ لانگے تے جنہیں ہونگے سارے بخشے جان، سارے گناہ لیلۃ القدر وچ بھی بخشے جاندے نہیں تے جناب سال بعد حج جائے گا، روپیہ 5-7 لاکھ 10 لاکھ لا کے حج کر آواں گے جے سارے معاف ہو جان گے۔ سارے گناہ حج نال بھی معاف ہوندے؟ ہر گناہ دی معافی دا الگ الگ طریقہ شریعت نے بیان کیتا ہے، تے اگر گناہ معاف کروانا ہے تے شریعت دے اس طریقے کو اپنانا پڑے گا۔ اے گناہ کبیرہ نے جدے بارے اللہ رب العزت نے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما، کہ جڑا بندہ بڑے بڑے گناہاں تو بچدا رہندا ہے، کبیرہ گناہاں تو اپنے آپ نو بچا لیندا ہے، صغیرہ گناہ اللہ تعالیٰ او دے ان جی معاف فرما دیا کردا۔ اس صغیرہ گناہ دے بارے دے اندر آیت ہے، اور صغیرہ گناہ چھوٹے چھوٹے گناہ نے جڑے لغزش نال ہو گئی، بغیر کسی ارادے تو کسی غیر محرم دے چہرے تے نظر پہ گئی، اے چھوٹے چھوٹے گناہ بالکل چھوٹے چھوٹے، انہاں دے بارے اللہ تعالیٰ نے فرمایا کہ اے گناہ جڑے نے معاف ہو جاندے نے، اور ایدی تشریح حدیث اندر موجود ہے کہ اے گناہ نیک اعمال نال اللہ ان جی معاف کر دیندا۔ 6 قسم دے گناہ نے اور انہاں دا 6 طریقہ کار نے انہاں نو معاف کروان دے حوالے نال۔ میں کوشش کراں گا کہ آج دی خطبہ جمعہ دے اندر 6 دے 6 جو ہے مکمل بیان کیتے جا سکن۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ آواز بدا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نامہ درود محبت نال، پیار نال، ادب نال، ذوق نال، شوق نال تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میری پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ فرمایا کائنات دے لوگو
اگر تسی بڑے بڑے گناہاں تو بچ جاؤ چھوٹے گناہ اللہ تعالیٰ ویسے ہی معاف فرما دے گا چھوٹے گناہ اللہ ویسے ہی بخش دے گا پہلی قسم گناہاں دی تے انہاں دی معافی تے تلافی دا طریقہ اس آیت اندر اللہ تعالیٰ نے بیان فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے کائنات دے لوگو جڑے نکے موٹے گناہ نے نہ صغیرہ گناہ جنہاں نو آکھیا جاندا ہے جدو بندہ وضو کر دے تے بندے دے ہتھاں دے گناہ دھل دے جاندے نے بندہ چہرے تے پانی دا چھٹا مار دے بندے دے چہرے دے گناہ دھلنے شروع ہو جاندے نے تے بندہ جناب بازو دھوندا ہے بازوواں دے گناہ بھی نکل جاندے نے بندہ اپنے پاؤں دھوندا وضو دے اندر اللہ تعالیٰ والوئے دے پاؤں پانی نال بھی دھل دے جاندے نے تے گناہاں نال بھی دھل دے جاندے نے اللہ وضو دے ذریعے وضو دے آزاد دے تمام صغیرہ گناہاں نو معاف فرما دیندا ہے اللہ اکبر دے دوسری حدیث اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر بندہ کبیرہ گناہاں تو بچن والا ہوئے نا تے اللہ تعالیٰ ایک نماز تو دوسری نماز دے گناہ معاف کر دیا کر دے اللہ تعالیٰ ایک جمعے تو لے کے دوسرے جمعے دے دوران دے گناہ معاف کر دیا کر دے اللہ ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک دے گناہ جی معاف کر دیا کر دے کدو جدو بندہ کبیرہ گناہ چھڑ دے جدو بندہ بڑے بڑے گناہاں تو اجتناب کر دے جدو بندہ بڑے بڑے جناب جڑے نے نا فرمانیاں اونا نا فرمانیاں تو اجتناب کر دے اللہ نکیے نکے موٹے گناہوں جی معاف فرما دیا کر دینے اللہ اکبر اللہ دوسرا مقام اللہ تعالیٰ دے قرآن دا فرمایا ان الحسنات یذہبن السیئات جیویں بندہ نیکیاں کردہ جاندہ ہے اوویں اللہ اس بندے دے گناہ معاف کردہ جاندہ ہے اوویں اس بندے دی بخشش ہوندی جاندی ہے اوویں اس بندے دے گناہ معاف ہوندے جاندے نے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک اور مقام تے میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ خلوص نیت نال اخلاص نال کلمہ لا الہ الا اللہ پڑھنا شروع کردا ہے لا الہ الا اللہ پڑھدا ہے اللہ تعالیٰ نو ایدہ کلمہ پڑھنا ایڈا پسند آمدا ہے اللہ سارے آسمانہ دے دروازیاں نو کھول دے دینے ہدایت لا الہ دا کلمہ عرشاں تے اللہ تعالیٰ دے قریب پہنچ جاندہ ہے ناری میری پیغمبر نے فرمایا بشرطے کہ بندہ بڑے بڑے گناہاں تو بچن والا ہوئے بڑیاں بڑیاں کوتاہیاں تو بچن والا ہوئے بڑے بڑیاں نافرمانیاں تو بچن والا ہوئے اللہ اکبر اللہ اس واسطے پہلی قسم دے گناہ نے جڑے گناہ معاف ہوندے نے نماز نال جڑے گناہ معاف ہوندے نے روزے نال جڑے گناہ معاف ہوندے نے جمعہ پڑھن نال جڑے گناہ معاف ہوندے نے روزے رمضان دے رکھن نال اللہ تعالیٰ وضو تے نماز تے روزے تے جمعے دی برکت نال نہ گناہاں نو معاف کر دینے اللہ اکبر اللہ تائیں تے میں محبت دا جملہ بولیا کرنا اے معافیاں دے کلم مرج معافیاں دے کلم مرج پھر اللہ سونیا گل اے پسند تینو ڈھیر اللہ سونیا چنگا گا یا مندہ گا چنگا گا یا مندہ گا
تیرا بندہ ہاں چنگا گا یا ملدا گا اخیر تیرا بندہ ہاں آمدے آمدے ہوئی مینو آمدے آمدے ہوئی مینو تیر اللہ سونیا معافیاں دے کلم مج پھر اللہ سونیا گل اے پسند تینو ڈھیر اللہ سونیا تیری آتاواں اگے میری خطاواں کی تیری آیتاواں اگے میری خطاواں کی ڈنا دے مقابلے کی ڈنا دے مقابلے کی سیر اللہ سونیا معافیاں دے کلم مج معافیاں دے کلم مج پھر اللہ سونیا گل اے پسند تینو ڈھیر اللہ سونیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما اے پہلی قسم دے گناہ جڑے اللہ تعالیٰ نیکیاں دے نال نال معاف فرما دے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہی ہے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما فرمایا کائنات دلوں کو دوسری قسم دے گناہ جڑے نے نا میرے پیغمبر علیہ السلام دی شریعت تو پتہ لگتا ہے کچھ گناہ انج دینے جڑے توبہ تو بغیر اللہ معاف نہیں کریا کردہ ہونا گناہ واسطے توبہ لازم کرنی پیندی ہے دوسری قسم دے گناہ سارے گناہ نمازاں نال معاف نہیں ہوندے سارے گناہ روزیاں نال معاف نہیں ہوندے سارے گناہ تہجداں نال معاف نہیں ہوندے کچھ گناہ انج دینے جڑے گناہ واسطے بندے نو توبہ کرنی پیندی ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر آنسو بہانے پیندے نے اللہ دی بارگاہ دے اندر اپنے آپ نو ندامت دے حوالے کرنا پیندہ ہے اپنے اللہ تعالیٰ دے نال کچھ راز تے کچھ نیاز دیاں گلاں کرنیاں پیندیاں نے پچھلیاں دی معافی مگنی پیندی ہے تے گناہ کرم دا اللہ نال وعدہ کرنا پیندہ ہے اے دے واسطے مسلح وچھانا پیندہ ہے تے مسلح تے آنا پیندہ ہے اس گناہ دی معافی واسطے اللہ نو رو کے منانا پیندہ ہے اللہ اکبر اللہ انہا گناہوان دی اندر پہلا گناہ شرک دا گناہ انج دا گناہ ہے جیڑا گناہ نمازاں نال معاف نہیں ہوندا جیڑا گناہ روزے رکھن نال معاف نہیں ہوندا اے گناہ تہجداں پڑھن نال معاف نہیں ہوندا اے گناہ اشراق پڑھن نال معاف نہیں ہوندا اس گناہ دی معافی واسطے اللہ دے اگے آ کے سر بسجود ہونا پیندہ ہے اللہ دے اگے
اپنے گناہاں دا اقرار کرنا پیندا ہے۔ اللہ میں ماننا وا میں بڑی دیر غیر اللہ نو سجدے کردا رہیا وا، پر اج تو بعد میں اپنے شرک تو توبہ کرنا وا۔ توبہ تو بغیر شرک والا گناہ معاف نہیں جو ہوندا۔ بندہ باویں جڈا مرضی نیکوکار ہوے، پر جدوں بندہ شرک دی دلدل وچ پھس جائے نا، اس تو بعد بندے نو توبہ کرنی پئے گی، تے نالے بندہ اللہ تعالیٰ دے نال وعدہ کردا ہے اللہ اے سر بھی تو دیتا ہے تے جدوں جھکے گا تیرے سامنے جھکے گا۔ اللہ اے دماغ دیاں صلاحیتاں بھی تو دتیاں نے، اللہ میں انہاں نو تیرے دین دے رستے تے لگاواں گا۔ اے پیشانی تیرے تو علاوہ کسے دے در تے جھکدی نہیں نظر آئے گی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا ذرا قرآن بولیا، فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ فرمایا کائنات دے لوگو بڑے بڑے گناہ جن جڑا اللہ ان جی معاف کر دیا کردا ہے، لیکن جڑا شرک دا گناہ ہے نا، اے بغیر توبہ تو معاف نہیں ہویا کردا، اے بغیر معافی منگن تو معاف نہیں ہویا کردا۔ اے رب نال وعدہ کرنا پیندا اللہ آج تو بعد میں تیرے تو علاوہ کسی نو مشکل کشا نہیں ماندا، آج تو بعد میں تیرے تو علاوہ کسی نو حاجت روا نہیں ماندا، آج تو بعد میں کسی نو تیرے تو علاوہ مدد لئی نہیں پکاردا۔ مسبب الاسباب اللہ تو ہے، مختار کل بھی اللہ تو ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا ذرا۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے۔ اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے۔ اور جیویں بندیا تیرا سر ایک ہے، جیویں بندیا تیرا سر ایک ہے، اے میرا رب رحمان دا در ایک ہے، اے میرا رب رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی اس نے بڑھایا تو غیراں کولوں کیوں منگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توبہ نال معاف ہون والے گناہاں وچوں پہلا گناہ شرک دا گناہ تے دوسرا گناہ بدعات دا گناہ۔ جدوں بندہ بدعات دی دلدل دے اندر پھس جائے نا، اے گناہ بھی بندے دا توبہ تو بغیر معاف نہیں ہوندا۔ تے تیسرا گناہ سود کھان والا گناہ۔ بڑے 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 نمازی بھی انج دے نے، بڑے بڑے تہجد گزار بھی انج دے نے، جڑے سود دی کمائی پہ کھاندے نے تے آکھیا جاوے نا جناب اے جڑا تسی کام پہ کردے ہوئے تے سود تے زمرے دے اندر آندا ہے، تے کہندا جناب کوئی گل نہیں کوئی گل نہیں، دی آواز صحیح کر دے آئے ایکو کھولی آ رہی تھوڑی ڈبلنگ بھی کر دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی شریعت تو ثابت ہوندا ہے۔ کچھ گناہ جدے نے جڑے توبہ دے نال معاف ہوندے نے، انہاں گناہاں وچوں ایک گناہ سود دا گناہ۔ اللہ دی قسم چکنا ممبر دے کھڑا گا، بڑے بڑے نیک گھرانے میں جدے ویکھے نے، نیک نیک لوگ تھوڑی جی نرم رہندے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، قرآن پہ بول دے، فرمایا الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی
يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. فرمایا کائنات دے لوگو کچھ گناہ جدے نے جڑے توبہ تو بغیر معاف نہیں ہوندے. بڑے بڑے نیک گھرانیاں دے بندے جدے نے بڑے بڑے ترجمہ تفسیراں پڑھن والے تے پڑھان والے جدے نے جڑے جناب سودی کاروبار دے اندر اپنا پیسہ پہ لگام دے رہے, اپنی جان تے مال پہ لگام دے رہے, اپنی محنت ساری سودی کاروبار اندر صرف پہ کر دے. تے پوچھئے جناب یہ تے سود دا کاروبار کہندا میں فتوہ لے کے رکھی آئے, میرے کول فتوہ موجود ہے حلال دا کاروبار ہے. اور جدا حلال دا کاروبار ہوئے انہوں فتوہ لین دی لوڑ ہی نہیں پیندی, انہوں کوئی آخدہ ہی نہیں پاجی سود دا کاروبار ہے تینوں پتہ ہے کہ تو سودی کاروبار پیا کرنا ہے. تے لوکاں نے کہنا پائی کام سود دائے تے نال ہی کہنا نہیں میں فتوہ لے کے رکھے آئے, اے میرے کو فلانے مولوی دا فتوہ, اے فلانے مولوی دا فتوہ. اللہ دی قسمیں دنیا دے سارے مولویاں دے فتوے ایک پاسے, محمد رسول اللہ دا فتوہ ایک پاسے. جدوں تک نبی پاک دی حدیث وچوں ثابت نہیں ہوئے گا تیرا کاروبار حلال ہے, تو سارے لاکھ مولویاں دے فتوے لے کے آ, تیرے کاروبار نو حلال نہیں سمجھا جائے گا. اللہ اکبر. اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توبہ نال معاف ہونے والے گناہاں دے وچوں تیسرا گناہ کیا ہے؟ تیسرا تے چوتھا گناہ ہے کہ بندہ فحاشی دے اوریانی دے کماں دے اندر پہ جائے, اوریانی دے کماں اندر پہ, فحاشی دے کماں دے اندر پہ جائے. ایک کام بھی ایک گناہ بھی ادوں تک معاف نہیں ہوندا جدوں تک بندہ اس گناہ دی توبہ نہیں کر لیندا. توبہ کرنا لازم ہے اس گناہ تے. جنیاں بھی بے حیائیاں پھیلائیاں پیاں جاندیاں نے, اینا ساریاں بے حیائیاں دس دے بابے وے کہ اینا گناہاں تے توبہ کیتی جائے, اینا گناہاں دے بارے رب نو منایا جائے, اینا گناہاں دے تے ندامت تے شرمندگی کیتی جائے. اللہ اکبر. اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پہ اعلان کردہ ہے, فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. اللہ سانو تیریاں پرناماں دیئے لوڑ مالکا, سانو تیریاں پرناماں دیئے لوڑ مالکا. ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا, سانو تیریاں پرناماں دیئے لوڑ مالکا. ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا. تو ہی پالنا ہے, تو ہی پالنا ہے کیویں تیرا بوہا چھڑا میں, تیرے بوہے اتے بیٹھا لکیراں کڈا میں. دیوا اکھیاں دا پانی نچوڑ مالکا, دیوا اکھیاں دا پانی نچوڑ مالکا. ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا. اللہ اکبر. اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. تیسری قسم گناہاں دی تے انہاں دی توبہ دا طریقہ, تیسری قسم دے گناہ جدے نے بندہ کسے دا حق مار کے بیٹھ جائے, بندہ کسے دی زمین تے قبضہ کر لے, بندہ کسے دے مال تے قبضہ
کر لے بندہ کسے دی جان تے ظلم کرے بندہ چوری کرے یا ڈکیٹی کرے یا کسے دا مال ہونجی ہتھیار ہے کسے دا حق دے والا گیا تے کہندا واپس کوئی نہیں دینا جاؤ کر لو جو کرنا رہا جڑا گناہ ہے نا اے نمازاں نال معاف نہیں ہوندا تہجداں نال معاف نہیں ہوندا اشراق پڑھن نال معاف نہیں ہوندا توبہ نال معاف نہیں ہوندا اے گناہ ادو معاف ہوئے گا جدو جدا حق لیا ہے حق والے دا حق دے تک پہنچایا جائے جدو تک دا حق دے تک نہیں پہنچایا جائے گا ادو تک گناہ معاف نہیں ہوئے گا اور تے اپنیاں سگیاں بہناں دے حق بھی بندہ ادا نہیں کردا پیا بڑے بڑے نیک تے نمازی تے تہجد گزار دے نے اللہ دی قسمیں 5 ٹائم دیاں دانا دین والے مصلیاں تے کھلو کے نمازاں پڑھان والے ممبراں تے کھلو کے جمعے پڑھان والے جدے نے جائیداداں وچوں حصہ دین واسطے تیار کوئی نہیں وراثت دا حصہ بہنا تے بھائیاں نو دین لئی تیار کوئی نہیں کہندا کوئی گل نہیں نمازاں نال حصہ معاف ہو جائے گا نمازاں پڑھن نال جائیداداں دا قبضہ معاف نہیں ہوندا نمازاں پڑھن نال وراثت دا حصہ کھادا ہویا کدی معاف نہیں ہوندا معاف ہوندا ہے جدوں واپس لٹایا جائے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں آقا فرماتے ہیں کائنات دے لوگو اللہ تعالی ایک لاٹھی بھی کسے بندے نے ہتھے آئی ہوئے گی نا او دا بھی قیامت دے دن فیصلہ کرے گا نہیں ایک اور حدیث اندر آندا ہے آقا فرماتے ہیں کسے سینگ والی بکری نے بغیر سینگ والی بکری نو جناب سینگ ماریا ہوئے گا قیامت دا دن ہوئے گا اللہ تعالی بغیر سینگاں والی بکری نو سینگ عطا فرمائے گا او دا بھی بدلہ دلوایا جائے گا جے جانور تے ظلم کرے فرمایا او دا بھی بدلہ قیامت دے دن دینا پئے گا تے جے بھرا تے ظلم کرے تے کیویں ہو سکدا معاف کر دیتا جاوے جے بندہ بہنا تے ظلم کرے تے کیویں ہو سکدا معاف کر دیتا جاوے جے پڑوسی دی زمین تے قبضہ کرے تے کیویں ہو سکدا معاف کر دیتا جائے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں آقا فرماتے ہیں اللہ تعالی سے بندے تے رحم فرمائے کہ جدے ذمہ عزت دے مال دے حوالے نال او دے بھرا دی زیادتی سی تے اپنے بھرا دے کول چلا گیا جا کے اپنے معاملے نو صاف کر لیا اللہ اس بندے تے رحم فرمائے گا تے جے بندہ اپنا معاملہ صاف نہیں کردا تے پھر قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے دیاں نیکیاں مظلوم دے خاتے وچ پا کے انصاف کرے گا دنیا دیاں جائیداداں تے مال تے زمیناں دی خاطر قبضیاں دی خاطر اپنے بینک بیلنس دی خاطر کسے دی زمین تے قبضہ نہ کریں اپنے بیوی بچیاں واسطے کسے دی زمین تے قبضہ نہ کریں نا ساری دنیا ایک پاسے ہو جاوے تے تو کلا ایک پاسے کھڑا ہوئے تامی کسے دا حق نہ دباویں ایک تنکے دا بھی کسے دا حق تیرے دی میں آ جاوے اس تنکے دے حق نو بھی کدے نہ دبائیں گناہ معاف نہیں ہوندا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ اللہ تاریخ تے حدیث دیاں کتاباں دے اندر آندا ہے عبداللہ بن مبارک چلے گئے حدیث لین ایک بندے دے کول بڑی دور دا سفر کیتا حدیث لین دی خاطر اس بندے دے کول پہنچے جا کے حدیث لکھی عبداللہ بن مبارک نے عبداللہ بن مبارک اس حدیث لے کے لکھ کے جدو واپس اپنے گھر اندر آئے نا اپنا سامان والا بیگ کھولیا اپنا سامان والا بستہ کھولیا اپنا سامان والا تھیلا کھولیا تے تھیلے دے اندر نظر دوڑا دینے تھیلے دے اندر جس بندے کو حدیث لین واسطے کے سن او دا ایک قلم آ گیا اس بندے دا تے حضرت عبداللہ بن مبارک نے کئی دنوں دا سفر دوبارہ کیتا فرماندے نے اس حال اندر مینوں موت آ گئی کہ اس بندے دا قلم میرے کول ہوے تے میں اللہ دی بارگاہ دے اندر کی جواب دیاں گا او قلم جدے نال لکھیا جاندا ہے او پین تے مارکر جدے نال لکھیا جاندا ہے او قلم بھی واپس کرن دی خاطر کئیاں دناں دا درہم تے دینار لا کے صبر کیتا حضرات محترم محدث
محدثین کرام حق مارن دے تے حق دے حوالے نال بڑے سخت ہویا کردے سن کیونکہ انہاں نوں پتہ سی جنیاں مرضی حدیثاں لکھ لیتیاں جان اے گناہ حدیثاں لکھن نال بھی معاف نہیں ہوندے اے گناہ نمازاں پڑھن نال بھی معاف نہیں ہویا کردے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں آقا فرماتے ہیں تین بندے جدے نے تین بندے جدے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر میں انہاں تیناں دا مقدمہ لڑاں گا انہاں دے وچوں تیسرا بندہ ہوئے جنہوں کسے بندے نے مزدوری تے رکھیا مزدوری تے رکھن تو بعد دیاں مزدوریاں ادا نہ کیتیاں یا مکمل ادا نہ کیتیاں تھوڑی مزدوری ادا کی تھی فرمایا قیامت دا دن ہوئے گا ایدہ وکیل میں محمد بڑھاں گا صلی اللہ علیہ وسلم ایدی خاطر میں رب دی بارگاہ دے اندر مقدمہ لڑاں گا اوے کوئی کسے نو مزدور رکھے مزدوریاں پوریاں ادا نہ کرے میرا نبی او دا مقدمہ لڑن لئی تیار ہے تے جڑا بہن دا حق کھائی بیٹھا ہے جڑا بیٹی دا حق کھائی بیٹھا ہے کہندا دینا ہی نہیں سب راست وچوں کئیاں دا زین یہ جدا بن جاندا ہے او کہندا میرے بہنوئی کول بڑا مال ہے انہوں لوڑ ہی کوئی نہیں جائیداد دی انہوں لوڑ ہی کوئی نہیں زمین دی انہوں لوڑ ہی کوئی نہیں حصے دی بہن میری نو تے اللہ نے ہن جی بڑا نوازیا ہے مینوں لوڑ ہی کوئی نہیں حصہ دین دی نا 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 ویر جی پاویں اللہ نے کروڑاں دے نال نوازیا ہوے جڑا حق تیرا بندا ہے ادا کریں گا تے قبر ٹھنڈی ہوئے گی ادا کریں گا تے معاف ہوئے گا ادا کریں گا تے رب راضی ہوئے گا اوے نہیں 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 شہید دا بڑا مقام ہے بڑا درجہ ہے بڑا بلند درجہ اللہ نے شہید نو عطا فرمایا ہے شہید نے بھی کسے کولوں قرض لیا ہوئے واپس دین دی خاطر چند پیسے تے مال متا لیا ہوئے تے آقا فرماتے نے اگر وہ بھی واپس نہ دے وے اودوں تک اللہ شہید نو بھی قرض معاف نہیں کردا جدوں تک او دے پچھلے قرض لٹا نہ دے بن نہیں تے او دے قرض دا بھی اللہ قیامت دے دن حساب لے گا کنا معاملہ دے اندر لگے پھرنے آ کنا سوچاں دے اندر لگے پھرنے آ کنا جناب کیڑے لاریاں دے اندر لگے پھرنے آ کوئی گل نہیں معاف ہو جائے گا کیا صحابہ نو نہیں سی پتا کہ معاف ہو جاندا ہے کیا محدثین نو نہیں سی پتا کہ معاف ہو جاندا ہے کیا تابعین تے تبع تابعین نو نہیں سی پتا کہ معاف ہو جاندا ہے کیا میرے نبی نو علم نہیں سی کہ اللہ معاف فرما دے گا نا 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 جیڑا معاف نہیں ہونا او نہیں ہونا جیدی معافی دا جیڑا جیڑا طریقہ نبی پاک نے بیان کیتا ہے اسے طریقے دے مطابق او دیاں معافیاں منگنیاں پین گیاں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے فرمایا ان تجتنبو کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما اللہ اکبر اللہ فرمایا بڑے بڑے گناہاں تو بچ جا بڑے بڑے گناہاں تو بچ جا وڈیاں وڈیاں نافرمانیاں تو بچ جا نکیاں موٹیاں اللہ معاف کر چھڑے گا اللہ اکبر تے چوتھی قسم دا گناہ ایسا گناہ جس گناہ تے شریعت نے کفارہ مقرر کیتا ہے جدوں تک اس گناہ دا کفارہ ادا نہیں کیتا جائے گا وہ گناہ بھی معاف نہیں ہوئے گا اللہ اکبر دو تین مثالاں پیش کر کے بات کے بڑھانا نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قسم چک لے اللہ تعالیٰ دے نام دی تے قسم چکن تو بعد اپنی قسم نو توڑ دے وے تے اس بندے تے اللہ تعالیٰ نے کفارہ مقرر کیتا ہے فرمایا فَقَفَارَتُهُ اِطْعَامُ عَشَرَةِ مَسَاکِینَ مِنَ
اوسطی ما تطعمون اہلیکم او کسوتہن او تحریر رقبہ. فرمایا جڑا بندہ قسم چک دے قسم چکن تو بعد قسم توڑ دیندا ہے او دی قسم دا کفارہ کیا ہے؟ او دی قسم دا کفارہ اے وے 10 مسکیناں نوں ایک وقت دا کھانا کھلاوے تے کھانا او کھلاوے جڑا آپ کھاندا ہے جڑا آپ کھاندا او کھلانا 10 مسکیناں نوں تے جے 10 مسکیناں نوں کھانا نہیں کھلا سکدا پھر 10 مسکیناں دے کپڑے دا بندوبست کرے ایک جوڑے دا اس کپڑے دا جڑا کپڑا آپ پہننا پسند کردا ہے. اللہ اکبر اللہ. نہیں تے جناب کو غلام آزاد کرنا پڑے گا. اگر غلام بھی آزاد نہیں کر سکدا 3 دن لگاتار روزے رکھنے پین گے جدوں تک اس قسم دا کفارہ ادا نہیں کردا یہ گناہ اس بندے دا معاف نہیں ہونا. یہ گناہ کفارے نال ہی معاف ہوئے گا. اللہ اکبر. تے دوسرا گناہ کفارے نال معاف ہونے والا کئی بندے اج دے دور اندر بھی جدے نے جڑے اپنی بیوی نو کہہ دیندے نے کہ تو میرے واسطے جویں میری ماں ہے یعنی کہ اپنی بیوی نو اپنی ماں کہہ دینا. دور جاہلیت دے اندر طلاق دا طریقہ کار انج دا ہویا کردا سی جس بندے نے بیوی نو طلاق دینی ہوندی او کہہ دیندا تو میرے واسطے جویں میری ماں ہے. اللہ اکبر اللہ. آج دے دور اندر بھی انج دا معاملہ بڑے لوگاں نال پیش آندا ہے. اللہ تعالیٰ نے اس معاملے دا بھی کفارہ بیان کیتا ہے اور فرمایا جڑا بندہ اپنی بیوی نو کہہ دے وے تو میرے واسطے جویں میری ماں ہے اودوں تک بیوی دے نزدیک نہ آوے جدوں تک کفارہ ادا نہ کرے. کہ کفارہ کیا ہے؟ فرمایا کائنات دے لوگوں مسلسل بغیر وقفے تو 2 مہینے دے روزے رکھنا مسلسل 2 مہینے دے روزے رکھنا بغیر کسی وقفے تو یا پھر 60 مسکیناں نوں کھانا کھلانا او کھانا جڑا بندہ آپ پسند کردا ہے. اللہ اکبر اللہ. نہیں تے کو غلام آزاد کرنا. اور اللہ فرماندے نے جڑا بندہ بیوی نو ماں بھی کہہ دیندا ہے کفارہ بھی ادا نہیں کردا. وللکافرین عذاب علیم. اللہ نے اس بندے واسطے دردناک عذاب تیار کر چھڑیا ہے. کفارے تو بغیر معاف نہیں ہوئے گا گناہ. نہیں تے میں نہیں کہندا جاواں جنی دیر اپنی بیوی دے نزدیک آئے گا حرام کاری کرے گا اودوں تک جدوں تک کفارہ نہیں ادا کردا یہ گناہ کفارے نال معاف ہون والا گناہ ہے. تے تیسرا گناہ جڑا کفارے نال معاف ہوندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ماہواری دے دوران عورت نال ہم بستری کرنا جڑا بندہ اے کام کردا ہے اے دے تے بھی شریعت نے کفارہ مقرر کیتا ہے. کم از کم 20,000 روپیہ کفارہ ہے سمجھدا جڑا بندہ ماہواری دے دناں دے دوران بیوی دے نزدیک جاندا ہے نہیں تے 20,000 اگر ادا نہیں کر سکدا کم از کم 10,000 روپیہ کفارہ ہے اس عمل دا جس عمل دے بارے لوگاں نوں واقفیت ہی کوئی نہیں جس عمل دے بارے لوگاں نوں پتہ ہی کوئی نہیں جس عمل دے بارے لوگاں نوں علم ہی کوئی نہیں. میں منبر تے کھڑا یقین کرو بڑے نمازیاں دے بچے جدے نے جنہاں دیاں شادیاں ہو گئیاں بیاہ ہو گئے انہاں نوں اس گل دا پتہ ہی کوئی نہیں کہ اج دے بھی دن ہوندے جنہاں دناں دے اندر بیوی دے قریب جانا حرام ہے. اللہ اکبر اللہ. اور اتنا بڑا جرم ہے کہ 20,000 روپیہ کفارہ رکھے شریعت نے اس چیز دا. اے جڑا کفارہ میں روپیاں دے اندر بیان پیا کرنا اے علماء نے حدیث سے استدلال کر کے انہوں روپیاں دے اندر کنورٹ کیتا ہے. اللہ اکبر اللہ. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے پنجویں قسم دے گناہ فرمایا ان تجتنبو کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. پنجویں قسم دا گناہ ہوے جدے تے ہاتھ لگے گی تاں معاف ہوئے گا. ہاتھ تو بغیر گناہ معاف نہیں ہوندا. ہاتھ نہیں تے گناہ معاف
معاف نہیں ہوندا کیڑا کیڑا گناہ ہے پہلا گناہ زنا کاری دا گناہ زانی شادی شدہ ہوئے تے اللہ تعالیٰ دے نبی نے دے واسطے جڑی سزا مقرر کی دی شریعت دے اندر انہوں پتھر مار مار کے رجم کر دیتا جائے کائیں دا گناہ معاف ہوئے گا زانی شادی شدہ بندہ زنا کرن والا شادی ہو گئی ہے پر غیر عورتاں دے وال جامدہ ہے شادی ہو گئی ہے اپنی بیوی نو چھڑ کے غیر عورتاں وال جامدہ ہے ایسے بندے واسطے جڑی شریعت نے سزا مقرر کیتی ہے اس بندے نو جناب رجم کر دیتا جاوے پاویں بندہ ہوئے تاں بھی رجم ہوئے پاویں عورت ہوئے تاں بھی رجم ہوئے آج کل بیماری بڑی گندی پھیل گئی ہے ہر تیجا چوتھا بندہ اس گناہ دے اندر ملوث نظر آمدا ہے اللہ اکبر اللہ اے گناہ ادو تک معاف نہیں ہوندا جدوں تک کہ تے ہاتھ نہ لگا دیتی جائے تے جے زنا کرن والا کنوارا ہوئے تے 100 کوڑا پورے چوک دے وچ لمیاں پا کے نو ماریا جاوے سارے لوگاں نو اکٹھا کیتا جاوے اس زانی نو جناب چوک تے چرستے دے اندر لٹا کے ایدی پشت تے 100 کوڑا ماریا جائے گا پھر انو جلا وطن کیتا جائے گا اے ہاتھ دے تے لگے گی پھر دا گناہ معاف ہوئے گا اگر ہاتھ نہیں لگ دی تے گناہ معاف کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بی بی آ گئی آکے کیا لگی محبوبہ میں زنا کر بیٹھیاں غلطی ہو گئی ہے گناہ ہو گیا ہے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ممکن ہے تیرے پیٹ اندر بچہ ہوئے جدو بچہ پیدا ہوئے گا پھر میرے کو لائیں وہ بچے نو لے کے نبی پاک دی بارگاہ دے اندر آ گئی 1 سال دارسا لنگ گیا ہے پر دل بھی جو گال نہیں گئی میرا گناہ کسی طرح معاف ہو جاوے میرا گناہ کسی طرح معاف ہو جاوے میں گناہ تو کسی طرح پاک ہو جاواں نوجوانہ کدی تے فکر کریا کر میں گناہ تو پاک ہو جاواں ویخ میرے نبی دے صحابہ تے صحابی آپ دائے مال فکر کنی ہے جلدی جلدی بچہ پیدا ہوئے تے میرے گناہ تو میں نو پاک کر دیتا جائے بیٹا لے کہ نبی پاک دی بارگاہ دے اندر آ گئی ہے محبوبہ تسی آکھیا سی پیدا ہوئے گا تے میرے کول آ جائیں پیدا ہو گیا ہے تے آقا فرماندے نے اجے تے پیدا ہویا ہے جدوں تک کہ روٹی کھانا نہیں شروع کر دیندا 2 سال تک ماں دودھ پلاندی اپنے بچے نو فرمایا جدوں اے روٹی کھانی شروع کرے گا اودوں تو انہوں لے کے میرے کو لانا ہے اودوں میں تیرے بارے فیصلہ کرانگا 1.5 سال دارسا اور گزر گیا روایات حدیث دے اندر آمدے اس عورت نے جلدی اپنے بچے نو روٹی دے لگایا روٹی کھا لے میرا پتر تے میرے نبی میرے بارے فیصلہ فرما دے مینوں گناہ تو کسی طرح پاک کر دیتا جائے نیکاں کولوں بھی گناہ ہو جاندے نے تہجد گزاروں کولوں بھی گناہ ہو جاندے نے امام مسجداں کولوں بھی گناہ ہو جاندے نے 5 ویلے دی اذان پڑھن والے مؤذن دے کولوں بھی گناہ ہو سکدا ہے کوئی بندہ پاک نہیں کوئی دودھ دھلیا نہیں سارے بنے آدم خطا کار نے کسے بھی بندے کولوں گناہ ہو سکدا ہے لیکن گناہ تو بعد گناہ دی معافی دا سبب اختیار کرنا گناہ دی معافی دے بارے سوچنا اپنے آپ نو اس گناہ تو پاک کرم دے حوالے نال سوچنا نوجوانوں ہن تے حداں والا سلسلہ بھی ختم ہو گیا ہے ہن تے حد لگدی بھی کوئی نہیں تے گناہ معاف کیویں ہوے پہلے نالوں زیادہ فکر مند ہونا چاہیے گناہ دے حوالے نال اگر میں کر لواں گا تے توبہ نال تے معاف نہ ہویا تے دس میرا کی حال ہوئے گا اگر میں گناہ کر لیا تے گڑگڑان نال سبحان نال بھی معاف نہ ہویا تے دس میرا کی حال ہوئے گا ہن تے پہلے نالوں بھی برے حالات بن چکے نے ہن تے پہلے نالوں بھی زیادہ مسئلہ بن چکی ہے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما نبی پاک علیہ السلام دے کول آ گئی آ کے کہنے لگی محبوبہ میرا بچے نے روٹی کھانی شروع کر دیتی ہے
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس عورت نو رجم کر دیتا جائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دے واسطے رجم دا ڈر جاری کیتا رجم کر دیتا گیا اس عورت نو تے اس عورت دے جناب جسم دے خون دا قطرہ اڑ کے ایک صحابی دی قمیض تے پہ گیا تے صحابی رسول کہنے لگا یار تے زانیہ عورت سی گناہگار عورت سی سیاہکار عورت سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے نے اے دے خون نو بھی برا نہ سمجھے آپ جے انہیں اپنے آپ نو پاک کروان واسطے بڑیاں کوششاں کیتیاں نے اور اللہ دی قسم نے دی توبہ کیتی ہے اگر دے توبہ نو پورے مدینے دے گناہگاراں وچ ونڈ دیتا جائے اللہ مدینے دے سارے گناہگاراں نو معاف کر چھڈے گا اس قدر دی خالصتاً توبہ جیڑے گناہ حد نال معاف ہوندے نے وہ حد نال ہی معاف ہوندے اور اسی سمجھنے ہیں نکے موٹے گناہ کوئی گل نہیں زبان نال بول لو جدو مردی جو مردی آکھی جاؤ کہی جاؤ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑی شریعت نازل ہوئی ہے نا اگلا گناہ جڑا حد نال معاف ہوندا ہے حد نال معاف ہون والا گناہ تہمت لگانا کسے تے تہمت لگا دینا کسے تے الزام لگانا تہمت لگانا جڑا بندہ کسے تے الزام لاوے گواہ نہ پیش کر سکے گواہی نہ ہوے او دے کول ایویں غلط فہمی دی بنیاد تے اگلے بندے تے الزام لائی جائے تہمت لگائی جائے شریعت نے اس بندے دی حد مقرر کی دیئے اس بندے نو چوک وچ لے جا کے لوگاں دی حاضری دی اندر سارے لوگاں دی موجودگی دی اندر اس بندے نو 80 کوڑے لگائے جانگے 80 کوڑے لگائے جانگے جیڑا بندہ کسے عورت یا کسے مرد تے تہمت لگاندا ہے بلا وجہ کسے وال کسے گناہ نو منسوب کردا ہے فلانا جیڑا بندہ ہے نا او منو زانی لگدا ہے فلانا بندہ شراب پیندا ہے فلانا بندہ چوریاں کردا ہے فلانا ڈکیٹیاں کردا ہے فلانے اندر فلانا ہے بے فلانے اندر فلانا ہے بے جیڑا بندہ کسے تے تہمت لا دے وے اس بندے دی سزا شریعت نے 80 کوڑے مقرر کیتی ہے اللہ اکبر اللہ اسی طرح جیڑا بندہ چوری کر دے چور دا گناہ ادو تک معاف نہیں ہوندا جدو تک او دا ہاتھ نہ وڈ دیتا جائے ہاتھ کٹیا جائے گا تاں او دا گناہ معاف ہوئے گا 5 قسم دے گناہ تے چھٹی قسم دا گناہ کے رہے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم چھٹی قسم دا گناہ فرمایا وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ يَا أُولِي الْأَلْبَابِ وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ يَا أُولِي الْأَلْبَابِ فرمایا کچھ گناہ جتے نے جڑے بدلہ لین نال معاف ہوندے نے کسے نو قتل کر دیتا جاوے قاتل ادو تک معاف نہیں ہوئے گا جدو تک انہوں آپ نو قتل نہیں کر دیتا جامدہ قتل دا بدلہ قتل ہوئے گا مارن والے نو ماریا جائے گا سوری دے لٹکایا جائے گا پھانسی دیتی جائے گی جو بھی طریقہ کار ہوئے جدو تک دی جان نہیں لئی جائے گی حکومت وقت فرد کے قاتلان دا صد باب کرے مقتول جناب مقبہ مارن والے دا گناہ ادو تک معاف نہیں ہوئے گا جدو تک انہوں قاتل نو سزا نہیں دیتی جائے گی قتل دا بدلہ قتل جناب آنکھ دا بدلہ آنکھ لیا جائے گا ناک دے بدلے ناک کٹیا جائے گا کان کٹن دے بدلے کان کٹیا جائے گا ہاتھ کٹن دے بدلے ہاتھ کٹیا جائے گا پیر کٹن دے بدلے پیر کٹیا جائے گا انہاں تمام چیزاں دیاں ہاتھاں تے بدلے ہوں جدے انہیں جی میں شریعت نے بیان کیتے نے فرمایا وَلَا عَيْنَ بِالْعَيْنِ وَلَا عَنْفَ بِالْعَنْفِ وَلَا اُذُنَ بِالْاُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ کے ساتھ رایا ناک دے بدلے ناک کان دے بدلے کان آنکھ دے بدلے آنکھ ہاتھ دے بدلے ہاتھ پیران دے بدلے پیر جسم دے سارے عذابی اللہ تعالیٰ نے ہاتھ بندی بیان فرمائیے جدو تک مارن والے نو ماریا نہیں جائے گا ادو تک دا گناہ معاف نہیں ہوئے گا تے جس معاشرے دے اندر انہاں حداں نو مقرر نہ کیتا جاوے پھر اس معاشرے دے لوگاں نو انج دیاں زیادتیاں دا سامنا کرنا پیندا ہے ایویں دیاں زیادتیاں ساڈے ملک اندر پیاں ہوندیاں نے شان
ہے سائی وال ویکھ لو جب جناب نکے نکے بچیاں دے سامنے انہاں دے ماں باپ دا قتل کیتا گیا ہے عدالت نے مجرماں نوں شک دی بنیاد تے بری کر دیتا جدوں تک قاتلاں نوں لٹکایا نہیں جائے گا ادوں تک کہ قتل نہیں روک سکدا جدوں تک زنا کرن والیاں نوں کوڑے تے جناب انہاں نوں رجم نہیں کیتا جائے گا ادوں تک زنا دی بیماری میرے معاشرے وچوں نہیں مک سکدی اللہ اکبر ہے 5-7 دن پہلے دا واقعہ اللہ دی قسمیں بیان کرن تے بھی دل نہیں کردا پر تمام واقعات تاں پہ رونما ہوندے نے کیونکہ اسی شریعت دا دامن چھڑ دیتا ہے 15 سالہ بچی ہے تے باپ نال جاندی پئی ہے پتو کی دے اندر تے جناب چند بندیاں 2 بندیاں روکیا اصلے دی بنیاد تے پہلے لٹیا ڈکیٹی کیتی پھر باپ نو بن دیتا گیا ہے تے باپ دی آنکھاں دے سامنے او دی نوجوان بیٹی دی عزت لٹی گئی ہے اے گناہ کدوں بند ہونگے ادوں بند ہونگے جدوں شریعت دیاں حداں مقرر کیتیاں جان گیاں زمین کیوں نہ کمب گئی آسمان کیوں نہ ڈگ پیا انہاں بندیاں تے انہاں باپ دے سامنے او دی بیٹی نو زیادتی دا نشانہ بنایا اے سارے معاملات ادوں ہوندے نے جدوں حداں نہ مقرر کیتیاں جان ایک حد ایک بندے تے لگا دیتی جائے اللہ دی قسم گناہ دا 50% تو زیادہ خاتمہ ہو جائے گا اے کل پرسوں بھی ایک بندہ لاہور دے اندر پولیس والے نو قتل کر دیتا گیا بیچارہ 5 بچیاں دا باپ ہے ادھر جناب حکومت جاندی او دے گھر اندر اسی تواڈے واسطے 5 لاکھ دا 10 لاکھ دا 50 لاکھ دا اعلان پہ کرنے آ جننے مرضی تسی پیسے دے جاؤ لیکن انہاں 5 بچیاں دا باپ مڑ کے واپس نہیں آن والا اج دے باپ نو گولیاں بجیاں نے کل کسے اور دا باپ ہوئے گا کیونکہ قاتلاں نو سزاواں نہیں دتیاں جاندیاں پیاں گناہ معاف ہون دے جڑے طریقے شریعت نے مقرر کیتے نے انہاں طریقیاں تے عمل درآمد ہوئے گا تے گناہ معاف ہونگے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن ہے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما